صحابہ نو اسلامی تعلیم دیو، دوسرے نمبر تے انہاں دی کڑی نگرانی رکھیا کرو، تیجے نمبر تے نکاح نو آسان کر دیو، جدوں ویکھو بچے نکاح دی عمر نو پہنچ گئے نے انہاں دا نکاح کر دیتا جائے۔ اللہ اکبر، اللہ معاشرے دی اندر مین اختلاف دی وجہ اے بھی ہے، اللہ اکبر، اللہ کے شادیاں دا لیٹ کرنا، اللہ اکبر، اپنی بیٹی اپنے بیٹے جدو بلوغت دی عمر نو پہنچ جانے نہ دیاں شادیاں کر دے ہو، اللہ اکبر، معاشرے دے وچوں زنا ختم ہو جائے گا، معاشرے چو اختلاف تے انتشار ختم ہو جائے گا۔ بلا وجہ نکاح اندر تاخیر کرنا میرے پاک پیغمبر دا فرمان سنن ابن ماجہ دے اندر ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذا اتاکم من ترضون خلقہ ودینہ فزوجوہ، میرے نبی فرماندے نے اگر تواڈے کول کوئی نکاح دا پیغام لے کے آوے، تسی او دا دین ویکھو، دا اخلاق ویکھو تے او دے نال نکاح کر دیو۔ اگر تسی نکاح نہیں کرو گے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تکن فتنۃ فی الارض وفساد عریض، میرے نبی فرماندے نے زمین تے فتنہ بھی پھیل جائے گا تے فرمایا بڑا فساد بھی پھیل جائے گا۔ اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک بات اور یاد رکھ لیجئے، ولی دی اجازت تو بغیر نکاح کوئی نہیں جے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کئی سارے ارشادات تو بعد ثابت ہے، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی بیان فرماندے نے، سنن ابو داؤد حدیث نمبر 2085 ہے، میرے نبی فرماندے نے لا نکاح الا بولی، اور ولی تو بغیر نکاح نہیں ہوندا، ولی تو بغیر نکاح کوئی نہیں۔ ولی کون ہے؟ ولی باپ ہے، باپ نہیں تے او دا پائی ہے، پائی نہیں تے او دا چاچا بابا دادا تایا، کوئی بھی ولی بن سکتا ہے، کوئی عورت کسی عورت دی ولی نہیں بن سکتی، باپ دی موجودگی اندر بیٹا ولی نہیں بن سکتا، باپ دی موجودگی دے اندر چاچا تے بابا ولی نہیں بن سکتا۔ اللہ اکبر، اللہ سمجھو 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 ان مسائل نو سمجھو۔ اللہ اکبر، اللہ جیڑیاں بچیاں کروں نکل کر کے جناب عدالت اندر نکاح کر لیندیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام دی بیوی میری تیری امی سیدہ عائشہ بیان فرما دیا نے اذا نکحت المرأۃ بغیر امر مولا فنکاحها باطل فنکاحها باطل فنکاحها باطل، میرے پاک پیغمبر دی بیوی میری تیری امی فرما دیا نے جڑی بیوی اپنے ولی دی اجازت تو بغیر اگے نکاح کر لوے او دا نکاح کوئی نہیں، او دا نکاح کوئی نہیں، او دا نکاح کوئی نہیں۔ غلطی انہیں کر لی ہے، گناہ انہیں کر لے ہے، جرم انہیں کر لے ہے، یار اس غلطی دی سزا گولی تا نہیں ہے، اس جرم دی سزا قتل کر دینا تے نہیں ہے۔ اللہ اکبر، لا غور کر سونے اے معاشرے اندر سبق دینا چاہنے ہیں، اے لوگوں کائنات دی اندر بسنے والے انسان نو اس بنت حوا نو اتنا بھی کمزور نہ سمجھا جائے، کل رب دی عدالت دی اندر سوال ہوئے گا بھی ای ذنب قتلت، کیا تو اے ہو جیا کو جرم کر آئی سیں جی دی وجہ کر کے تینوں قتل ہی کر دیتا گیا ہے۔ اللہ اکبر، غور کرو سونے ویرا توجہ کرنا، اللہ اکبر، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم